تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا قاری اویس مشتاق عارفی صاحب۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت۔ دن وانگو روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، میاں عارفی تیرا رب رکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی واسطے۔ سامعین محترم، اللہ پاک دا جنہ میں شکر ادا کیتا دے کام میں جس مالک نے سانو نماز عشاء باجماعت ادا کرنے توفیق عطا فرمائی، پھر قرآن و سنت دیاں باتاں سننے واسطے اللہ نے سب اپنے گھر دے اندر بیٹھنا نصیب فرمایا۔ میری دلی دعا ہے اللہ سارے ادا ہونا اپنی بارگاہ وچ قبول فرما، اور جنہ جنہ دوست احباب نے اج دے اس پروگرام دا انعقاد کیتا ہے، یقینی بات ہے ایک بندے دے سر تے نہیں ہوندا پروگرام کروانا، بڑی مشکل بات ہے۔ سارے دوست احباب دی محبت نال تعاون دے نال یہ پروگرام انعقاد پذیر ہوندے نے، تے میری اللہ کے دعا ہے جس بھائی نے کسی طرح بھی تعاون کیتا ہے، مشورہ دے کے، پیسہ دے کے، وقت دے کے، جس طرح بھی دوست احباب نے جن نے تعاون کیتا ہے، اللہ پاک سب دا تعاون اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ یقینی بات ہے تسی اللہ دے گھر وچ آئے، مینوں بڑے سوہنے لگن دے تے جدے گھر وچ آئے انہوں کڈے سوہنے لگدے پئے ہو۔ یہ اللہ پاک دا خصوصی فضل ہے تواڈے تے، خصوصی کرم ہے۔ اس وقت دنیا تے بڑیاں بے شمار محفلاں تے جلوس تے جلسیاں دا انعقاد ہوندا پیا ہوئے گا، چنگیاں بھی گلاں تے وچ مندیاں بھی، تے جو سب کچھ ہوندا پیا، اللہ نے تانوں نہ ساریاں محفلاں مجلساں چوں بچا کے اپنے گھر والی پکیزہ محفل چ بٹھایا ہے۔ یہ اللہ دا کوئی چھوٹا احسان ہے ساڈے تے؟ اسی تے سجدے چ پہ کے اللہ دا شکر ادا کری جائیے تو مول نہیں ادا ہو سکدا، اس واسطے نہ شکریاں نہیں کرنیاں، اللہ دا ہر موقع تے شکر ادا کریا کرو۔ سامعین عزیز وقار، میرے ذمے دوست احباب نے جڑا عنوان لگایا ہے، میں کوشش کراں گا انشاءاللہ العزیز اس سے عنوان کے تحت چند معروضات تواڈے سامنے کر کے اجازت جاواں گا۔ اللہ کو دعا کرو اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ یہ مہینہ بڑا بابرکت مہینہ ہے، اس مہینے دے اندر کائنات دا سب نالوں عظیم انسان، عظیم ہستی، عظیم شخصیت دنیا تے تشریف لے کے آئیے،
اور جس طرح یہ مہینہ خوشی دا باعث ہے، یہ نالوں زیادہ غمی دا باعث ہے کہ وہ ہستی جڑی اس مہینے اندر تشریف لے کے آئی، اس سے مہینے دے اندر ہی اللہ پاک اس ہستی کو اپنے کول بلا لیا۔ حضرات دی وقار، میں اس نبی دا دنیا تے آنا اور دنیا تو جانا، میں بڑے اختصار نال یہ دو گزارشات تواڈے سامنے کراں گا۔ اللہ کو دعا کرو اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ او اللہ پاک دا قرآن سنیے، خالق کائنات دا قرآن کس بات کا اعلان کرتا پیا ہے۔ اللہ پاک دے قرآن تے غور کرنا، توجہ۔ خالق کائنات دا قرآن آندا ہے، میرے پیغمبر دے سینہ پاک تے رب العالمین نے قرآن اتاریا ہے تے اللہ کی فرمانا چاہتے ہیں، فرمایا سونیا جی میرے محبوب جی اللہ سونیا، آقا اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر پوری کائنات دے اندر اعلان کر کے دسو۔ اللہ جی دسنا کیے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ بولو کیا چھڑو، سارا پتہ تو انہوں کی کہنا تھی روندی مار دے، اچھی آنکھوں ذرا پھر کیا دیو۔ میرے صاحب نے دسیا تو میں بھی بار بار ہی دسنا چاہتا، یقیناً سفر نہ کر کے تھکاوٹ ہو جاتی ہے، تو میں تمہیں دسیا بھی ساری تھکاوٹ تاری سبحان اللہ سن کے اتر گئی۔ تو جی تسی چاہتے ہو بھی میں کوئی 2-3 گھنٹے تقریر کر لواں، کر لیے؟ ہاں جی تھی تو پریشان ہو گئے جی۔ نہیں انشاءاللہ آپ اتنا لمبا نہیں پروگرام لے جانا، بڑے ہی وقت میں تھوڑا وقت چونکہ بڑا قیمتی ہے، انشاءاللہ تھوڑے وقت کو ملوز خاطر رکھنا ہے، لیکن تسی بولنا ہے میرے نال، نہ بولے تو میں تو تھوڑا بھیتی ہو گیا، میں 2-3 باری آ چکیا تو میرے پتا ہے میں تھوڑے کو سبحان اللہ کیویں کھڈاونی، تے انشاءاللہ میں اپنا حق لے جانا ہے۔ اللہ اکبر، خالق کائنات دا قرآن اعلان کردا ہے، اللہ فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر جی رب جلیل، فرمایا سونے محبوبہ کائنات دیاں لوکاں اندر اعلان کر دیو، اللہ سونے نے تواڈے اوتے ایک احسان کیتا ہے۔ اللہ سونیا جے احسان دی گل کرے تو تے آکھیا ایک احسان کیتا، اور اسی کائنات اندر نظر دوڑائیے نا ہر نعمتی تیری ساڈے تے احسان نظر آندی ہے۔ اللہ سونیا تسی سانو ہاتھ دیتے سانو تے بڑا بڑا احسان لگدا ہے، قدم دیتے اللہ سونیا یہ بھی بڑا بڑا احسان لگدا ہے، اللہ سوچن واسطے دماغ دیتا ہے، اللہ تمہیں بھی بڑا بڑا احسان کیتا ہے، چنگی ماڑی خواہش دل وچ آندی ہے، دھڑکن والا دل دیتا ہے، اللہ یہ بھی بڑا بڑا تیرا احسان ہے، ساڈی تباہ دے مطابق اللہ تو سانو غذاواں دتیاں، تیرا یہ بھی بڑا بڑا احسان ہے، اللہ سر سبز و شادابیاں ساڈی اکھاں دیاں رونقاں بڑھا دتیاں، اللہ یہ بھی بڑا بڑا احسان لگدا ہے۔ پر اللہ سونیا تو پوری کائنات دے اندروں صرف ایک احسان دا ذکر کیتا ہے۔ اللہ اس صحابے والے سوال کردے نے یا اللہ دس تے صحیح نا وہ احسان ہے کیڑی چیز ہے، کنوں تو آکھی احسان کیتا ہے؟ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ احسان یہ کیتا ہے کہ اسی تواڈے اندر اپنا رسول بھیجیا ہے تے تواڈے اندروں ہی تواڈے اندر رسول مبعوث کیتا ہے۔ اللہ فرماتے ہیں یتلو علیہم آیاتی ویعلمہم الکتاب والحکمہ، وہ نبی آیا ہے تانوں اللہ دی کتاب دی تلاوت سنان واسطے، تانوں حکمت بھریاں گلاں سنان واسطے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماتے ہیں هو الذی بعث فی الامین
الأميين رسولا منهم يتلو عليهم آياته. پہلے مقام چ اللہ فرماندے نے، اللہ خالق کائنات فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. تے دوجا مقام اللہ دے قرآن دا فرمایا هو الذی بعث فی وهو الذی بعث فی الأميین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. قرآن مجید دے مقام اندر اللہ پاک نے دسیا کہ اے میرے آ سونے محبوبا اسی تانوں انہاں دے وچوں ہی انہاں دے اندروں ہی نا اسی سونے تانوں نبی بنا کے مبعوث کیتا ہے. صدقے جاواں بھاری جاواں نوجوانا میں نبی پاک دی تعریف کراں تے تسی آکھو گے ہے سی نبی نال پیار کرن والا تعریف بھی کرنی بندی سی، پر میں کہاں میرا نبی تے ہووے جدیاں تعریفاں غیراں نے بھی کیتیاں نے جنہاں دیاں صفتاں غیر بھی جانیا کردے سن. مینوں یاد آیا اللہ اکبر اللہ ایک نوجوان گزرے ہیں یہ ہے عیسائی ہے نام دا مائیکل ہارٹ. انہیں ایک کتاب لکھی اس کتاب دا انہیں عنوان لکھیا دنیا دیاں 100 نامور شخصیات دنیا دیاں 100 عظیم شخصیات. تے جدوں نے ایک ایک ہستی دا ذکر کرنا شروع کیتا تے سب تو پہلا جس ہستی دا نام نامی اس میں گرامی لکھے ہے عیسائی ہے پر سب تو پہلا نام لکھ دے تے میرے تیرے دل دی بار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کا نام لکھے. اللہ اکبر اللہ تے عیسائیاں گیا انہیں آکھیا بڑی زیادتی والی گل ہے مائیکل ہے تو عیسائی تربیت تیری عیسائیاں نے کیتی ہے پڑھیا تو عیسائیاں کول خرچے تیرے عیسائیاں نے اٹھائے تے جدوں عزت دی گل آئی تے تو نبیاں دے مسلماناں دے نبی دا نام لکھیا ہے ایڈی بڑی زیادتی. انہیں آکھیا میں کی کراں میں 100 بندے دی زندگی دا مطالعہ کیتا کسے دا ایک استاد کسے دے 2 استاد کسے دے 10 استاد کسے دا 100 استاد. پوری کائنات دے اندر مینوں ایک ہی ہستی نظر آئی جدا دنیا تے استاد ہی کوئی نہیں بلکہ بذات خود پوری کائنات دا استاد بن کے آیا ہے. جڑے جڑے نبی پاک کو اپنا استاد مانتے ہیں اچھی آنکھوں سبحان اللہ. گل لگے ڈوراں تے مینوں یاد آئے میری جماعت دا ہیرا مول سید الفت رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نہیں انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرما کیا کردے سن منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن یوسف دا تے غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں وچوں نرم تبال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داؤد دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح مشہور اس اللہ دے ولی دی بہادری جہان تے حضرت علی دی نمایاں کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی مثال جدی ملتی نہیں زمین آسمان وچ یہ ساریاں ہی خوبیاں نبی تو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دیاں خوبیاں دا پاس سی مجسمہ و صافاں دا جواہراں دی کان نے آپ ساری دنیا دی خوبیاں دی جان نے لمبا چوڑا قصہ تے مینوں مقصود نہیں وہ خوبی نہیں جیڑی میرے سونے چ موجود نہیں. سہاوے والے ہوڑی سبحان اللہ کہنا پتہ نہیں کتنے لے کے جانی جی سبحان اللہ اچھی آنکھو ذرا سبحان اللہ. حق
حق بنتا ہے جتنے گل کی سمجھ آ جائے اچھی کہہ دیا کر سبحان اللہ۔ اصل جناب مینوں لگتا ہے تسی کہندے پئے ہو بھی قاری صاحب لگے رہو، سانوں تہاڈے تے پورا اعتماد ہے، تسی لگے رہو، سانوں تہاڈے تے ایڈا بھی اعتماد نہیں چنگا ہوندا، تھوڑا تھوڑا نال بولنا پیندا ہے، نال تھوڑی تھوڑی ہمت کرنی پیندی ہے۔ تے میرا خیال دوستاں نے تہاڈے واسطے کوئی ضیافت دا بھی انتظام کیتا ہے ماشاءاللہ ہے، اور اینا تے بندے نوں گھروں بھی کھا کے ہونا چاہیے بھی بندہ تھوڑی تھوڑی سبحان اللہ ہی کہی جاوے۔ تے مینوں پتہ تسی کھا پی کے آئے بیٹھے ہو، ویسے تو تہاڈی تھوڑی جی تھکاوٹ ہے، تھکاوٹ اتارنی، ایمانی حرارت، ایمانی جذبہ ذرا ثبوت دینا ہے، اچھی کہنا سبحان اللہ، ایک باری کہو سبحان اللہ۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے، اپنے تے مننا ہی مننا ہے، نبی دے مقام نو غیراں نے منیا، نبی دے مقام نو غیراں نے سمجھیا ہے، نبی دے مقام دا غیراں ادب کیتا ہے، احترام کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار کائنات اندر زندگی گزارن والے ہو، میرے پیغمبر دنیا تے آئے، ہر طرح ہر اعتبار نال اللہ دے کولوں عزت حاصل کر کے آئے، مقام لے کے آئے۔ کائنات دے لوگوں، کائنات اندر زندگی گزارن والے ہو، دیکھو نا اگر جے تسی نبی پاک دا احترام، بندہ کہندا ہے جی اگر کسے دا ادب کرنا ہوے، کسے دا احترام کرنا ہوے، کسے دی اہمیت نو سمجھنا ہوے، کسے نال پیار پاؤنا ہوے، بندہ او دا حسن ویندا ہے، جمال ویندا ہے، کائنات دے لوگوں دی دولت ویکھدا ہے، او دی شہرت ویکھدا ہے، او دا جاہ و جلال ویکھدا ہے، او دے عہدے ویکھدا ہے۔ میرے پیغمبر دی اگر دولت دی گل کرو کہ دولتاں ویکھ کے نبی نال پیار کرنا ہوے نا تے سب تو زیادہ حقدار پھر بھی میرا نبی ہے۔ تسی آکھو گے کہ میں نبی پاک دے کول تے اتنی دولت ہی کوئی نہیں، میں کیا یاد کرو فرمان جدو اللہ فرمائے سونیا اشارہ تے کر مانگ تے صحیح نا، میں احد پہاڑ نو تیرے واسطے سونا بنا دیاں، احد پہاڑ سونا بنا دیاں۔ نظر مار پوری کائنات اندر ایڈا کوئی بھی رئیس نہیں آیا جدے کول پہاڑ ہون سونیاں دے۔ اللہ دے سونیاں تو کہہ تے صحیح نا میں دنیا کائنات دے لوکاں نو دکھا دیاں، میرے نبی واسطے میں سونے دا پہاڑ بنا دیتا ہے۔ آقا فرماندے نے نا نا مولا مینوں پہاڑ نہیں سونے دا چاہیدا، مینوں امت سونے وانگوں چاہیدی ہے، پہاڑ نہیں سونے دے چاہیے، اللہ مینوں امت سونے ورگی چاہیے۔ صدقے جاواں قربان جاواں، اگر حسن ویکھ کے پیار کریں تے نبی پاک حقدار نے۔ اللہ والا ترجمانی کردا ہے، بڑی محبت دی ترجمانی، گل سناواں تے گل اگے ٹورا۔ اللہ والا کہندا ہے اللہ اللہ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، اس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، روز محشر جو رب نو منا جان دے۔ اللہ اکبر اللہ۔ اور جس دی زلفاں نو ولے نہ آنکھے خدا، والقمر ہے پیشانی تے مکھ بزہا، جس دی زلفاں نو ولے نہ آنکھے خدا، والقمر ہے پیشانی تے مکھ بزہا، نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں آ، نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں آ، اس دی تعریف قرآن سنا جان دے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم اللہ والا ترجمانی کردا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام تے مقام آقا دے حسن و جمال دی اللہ اللہ ہر اعتبار نال نبی پاک دا احترام ساڈے تے فرض ہے، ہر اعتبار نال نبی پاک دی اتباع ساڈے تے فرض ہے، اے نبی پاک دا حق ہے تیرے میرے اوتے۔ حضرات دی وقار گل اگے ٹوراں ذرا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے تے میرے نبی
نبی دے دنیا تے آن نو کون نہیں مندا، کون نہیں مندا نبی پاک دے دنیا تے آن نو، کافر بھی مندا ہے مسلمان بھی مندا ہے، نبی پاک دنیا تے تشریف لے کے آئے۔ حضرات محترم نبی پاک دے دنیا تے آن دی جڑی تاریخ ہے اے دے بارے کئی اقوال نے، کوئی آندا ہے 8 ربیع الاول، کوئی آندا ہے 9 ربیع الاول، کوئی آندا ہے 18 ربیع الاول، کوئی آندا ہے 10 محرم۔ اللہ اکبر اللہ، مختلف اقوال نے نبی پاک دے دنیا تے آن دے بارے، پر نبی پاک دنیا تو گئے نے تے آپ دے دنیا تو جان دی تاریخ ختمی ہر بندہ جاندا ہے۔ میرے پیغمبر دن سوار دا تاریخ 12 ربیع الاول دی نبی پاک دنیا تو تشریف لے کے گئے۔ نوجوانوں نبی پاک دنیا تے آئے تے نبی پاک دی ولادت نو ہر بندہ مندا ہے، ہر بندہ مندا ہے۔ نبی پاک آخر اینا عرصہ نبی پاک نے دنیا تے گزاریا ہے، کون نہیں مندا نبی پاک دی ولادت نو؟ اللہ اکبر اللہ، لوگی ساڈے تے تبرہ کرن تسی نبی پاک دا میلاد نہیں جمن دے۔ میں آکھیا میں نبی پاک نو سید البشر مننا تے جڑا بشر ہوے اسے دا ہی میلاد ہوندا ہے۔ کیدا ہوندا ہے؟ اوے اسے دا ہوندا ہے۔ اگر میں تیری مان لواں نبی نور ہے تے نور تے پیدا ہی نہیں ہوندا، نور دی ولادت ہوندی ہے؟ بولو جبریل دا ابا کوئی ہوے، جبریل دی امی، جبریل دا خاندان کوئی نہیں، کیونکہ جبریل نور ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا تے پورا خاندان ہے، اور خاندان دیاں گواہیاں قرآن نے دتیاں ہیں۔ نبی پاک دے قبیلے دا ذکر قرآن نے کیتا ہے۔ اللہ فرماندے نے لِإِيلَافِ قُرَيْشٍ إِيلَافِهِمْ رِحْلَةَ الشِّتَاءِ وَالصَّيْفِ۔ میں آکھیا میں نہیں مندا تے پھر کون مندا ہے؟ اللہ اکبر اللہ، جے میں تیری مننا تے ویکھنا جے نبی نوری ہے تے نوریاں دا، جے بشر ہے تے ساڈا تیرا کی ہے؟ جے نوری ہے تے نوریاں دا، جے بشر ہے تے ساڈا تے پھر تیرا کی؟ اللہ پر میں اپنا نبی نوریاں نو دیاں کیوں؟ میں اپنا نبی نوریاں دے والے کیوں کراں؟ کیونکہ میرے نبی اللہ اکبر اللہ پاک نے سانو وہ نبی دیتا ہے، عظمت والا نبی دیتا ہے، شان والا نبی دیتا ہے۔ میں انہوں اپنا نبی بھی منیا، میں انہوں اپنا پیر بھی منیا، میں اپنا انہوں پیر بنایا۔ لوکی آمدے نے تہاڈا پیر ہی کوئی نہیں، میں آکھیا میرا پیر او پیر ہے جدا اپنا پیر ہی کوئی نہیں۔ ہر پیر دا پیر ہے کہ کوئی نہ؟ او بولو تے صحیح، تسی تے یار لسی تو بھی تھکے بیٹھے جے، ہمت نہ بولو۔ ہر پیر دا پیر ہوندا ہے، میں او پیر منیا جدا پیر ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، میں او پیر منیا جدا پیر ہی کوئی نہیں، دنیا تے جدا استاد کوئی نہیں، دنیا تے لیکچر دین والا کوئی نہیں۔ او استاد او دا آسمان والی ذات ہے، اتبانی ربی فاحسن تادیبی۔ آقا فرمایا کر دے سن لوگو میری تربیت کرنے والی کوئی دنیا دی ہستی نہیں، آسمان والا رحمان ہے۔ میریاں تربیتاں رحمان نے کیتیاں تے بڑی سونیاں تربیتاں کیتیاں نے۔ اللہ اکبر، حضرات دی وقار توجہ، خالق کائنات نبی پاک علیہ السلام میرے پیغمبر دنیا تے تشریف لے کے آئے، خالق کائنات نے نبی پاک نو دنیا تے مبعوث کیتا ہے۔ اللہ اکبر اللہ، حضرات محترم نبی پاک دنیا تے آئے نا تے نبی پاک دی ولادت دے اقوال مختلف اقوال۔ میں گیا میری وفا ویکھ اپنی جفا ویکھ، تو نبی واسطے عقیدے تے بڑے وڈے رکھنا ہے، پر نبی دے کول بہ کے نبی دی تو انکار چھڑنا ہے۔ جے آنکھیں نبی پاک تیرے کول موجود نے تے نبی نو کول بنا بٹھا کے پلہ غیراں دا کیوں پڑھنا ہے؟ نبی نو کول بٹھا کے گلاں غیراں دیاں کیوں کرنا ہے؟ نبی نو کول بٹھایا ہے گلاں تو اپنے مفتی دے فتوی دیاں مندا ہے، نبی نو کول بٹھایا ہے تے گلاں تو اپنے امام دیاں مننا ہے۔ میں آکھیا ویکھ نبی دی عظمت تے او عظمت ہے، نبی دے آ جان تو بعد موسیٰ دی نبوت نہیں چل دی، موسیٰ دی تورات نہیں چل دی، نبی دے آ جان تو بعد نبی شیس دے 50 صحیفے نہیں چل دے، ابراہیم دی نبوت 10 صحیفے نہیں چل دے، نبی دے آ جان تو بعد اللہ اکبر انجیل نہیں چل دی، زبور نہیں چل دی۔ کائنات اندر زندگی گزارن والے ہو لوگوں، جے نبی دے آ جان تو بعد باقی نبیاں دی نبوت نہیں چل سکتی، پھر نبی دے آ جان تو بعد امامہ دی بنائی ہوئی فقہ کیویں چل سکتی ہے؟ کیویں چل سکتی؟
چل سکتی ہے؟ نہیں چل سکتی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات محترم میں گل اختصار نال دساں، ایویں آندی او نبی پاک نال پیار نہیں کر دے۔ میں نبی پاک دا ادب کیتا ہے، اینا ادب کیتا ہے کہ میں نبی پاک نو اپنا پیر منیا، اپنا راہبر منیا۔ کیوں؟ اللہ اکبر اللہ۔ ساریاں ہستیاں تھلے نے، ساریاں ہستیاں تھلے، پیر تھلے، گدی نشین تھلے، تمام نبی تھلے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو تمام انبیاء نیچے نے، تمام ائمہ نیچے نے، امام مالک بھی نیچے، امام احمد بن حنبل نیچے، امام شافعی نیچے، امام ابو حنیفہ نیچے۔ ستے زمیناں تھلے، ستے آسمان تھلے، ستے زمیناں دیاں مخلوقاں تھلے، ستے آسماناں دیاں مخلوقاں تھلے۔ رب تو بعد پوری کائنات دے اندر اگر سب تو اچا نظر آئے گا تے آمینہ دا در یتیم ہی نظر آئے گا۔ اللہ کو کون نظر آئے گا؟ آمینہ دلال ہی سب تو اونچا نظر آئے گا۔ اس سے وجہ تو میں اس نبی دا پلہ پھڑیا ہے، اس سے نبی دا پلہ پھڑیا ہے۔ اللہ کو اکبر اللہ۔ حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گل آئی تے میں پھر کیوں نہ محبت دا ترجمہ کراں، محبت دی ترجمہ نہیں کراں۔ کوئی نہیں اونچا، میرا نبی اونچا ہے۔ آسمان والی ذات اللہ دی ذات اونچی ہے۔ اللہ تے میں جنوں پیر منیا میں او دے بارے محبت نال کیا کرنا۔ او جیڑا سب تو سونا ہے اونوں پیر منیا، جدا جدا پیر اچھی آکھو سبحان اللہ۔ جیڑا سب تو سونا ہے اونوں پیر منیا، جیڑا رب دا سونا ہے اونوں پیر منیا، اونوں پیر منیا۔ وارفانا ذکرک شانات قدراں، جیدا کلمہ پڑھیا حجراں تے شجراں، جیدا کلمہ پڑھیا حجراں تے شجراں، تائیوں جیڑا سب تو سونا ہے اونوں پیر منیا، اونوں پیر منیا۔ وارفانا ذکرک، وارفانا ذکرک شانات قدراں، اللہ اکبر اللہ۔ وارفانا ذکرک شانات قدراں، جیدا کلمہ پڑھیا حجراں تے شجراں، تائیوں جیڑا سب تو سونا ہے اونوں پیر منیا۔ عظمت تے شانہ وا بلے بلے، عظمت تے شانہ وا بلے بلے، گھٹ رب تو سونا باقی سارا جگ ہے تھلے۔ اللہ اکبر اللہ۔ عظمت عظمت تے شانہ وا بلے بلے، عظمت تے شانہ وا بلے بلے، گھٹ رب تو سونا باقی سارا جگ ہے تھلے، تائیوں جیڑا سب تو سونا ہے اونوں پیر منیا، اونوں پیر منیا۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم توجہ سماعت کرنا، ذرا گل لمبی نہ ہو جائے۔ آؤ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دے دوسرے پہلو وال اپنی بات نو لے کے جانا چاہنا۔ حضرات محترم نبی پاک دنیا تے آئے، آپ دا آنا اللہ نبی پاک نے دن گزارے، آپ دے دن گزارنے اللہ میرے نبی نے اپنے دنوں دے اندر عبادتاں کیتیاں، آپ دے دنوں دی عبادت اللہ میرے نبی نے راتاں دا قیام کیتا، آپ دے راتاں دا قیام اللہ۔ اللہ اکبر اللہ۔ زندگی دا ایک ایک لمحہ اللہ، پر نوجوانوں یاد رکھیا جے جڑی شہر دنیا تے آئی ہے نا ایک دن اس شہر نے واپس جانا ہی جانا ہے۔ جڑی زہیرو شہر دنیا تے آئی ہے ایک دن انہیں واپس جانا ہی جانا ہے۔ جڑا برتن بنیا ہے ایک دن انہیں ٹوٹی جانا ہے، جڑا محل بنیا ہے ایک دن انہیں مسمار ہو جانا ہے، جڑا گلاب کھڑیا ایک دن انہیں مرجا جانا ہے، تے جڑا انسان دنیا تے آیا ایک دن انہیں مر جانا ہے۔ میرا نہیں فیصلہ، اللہ رب العالمین دا فیصلہ ہے۔ اللہ فرماتے ہیں کل من علیہ
علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا کائنات دے لوگو دنیا تے جنیاں بھی چیزاں آئیاں نے ہر شہر نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے۔ اینا اللہ پاک نے حتمی فیصلہ کیتا۔ اللہ پاک فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ پاک نے زندگی تو پہلا موت دا ذکر کیتا ہے۔ اللہ فرمانا چاہتے نے بندیا جینا جھوٹ ہے مرنا سچ ہے، زندگی لبے کہ نہ لبے لیکن مر جانا برحق ہے، مر جانا سچ ہے۔ لوگ اج بندے سوچ دے نے نبی پاک کے بارے اگر لفظ موت استعمال کیتا جائے نبی دی توہین بن جائے گی۔ میں کیا میں قرآن مجید بے نبی پاک بے شمار مقامات نو پڑھیا جنہ مقامات دے اندر اللہ نے نبیاں دی موت دا ذکر کیتا ہے، لفظ موت استعمال کیتا ہے، تے میں اس قرآن نو قرآن نہیں مندا جڑا قرآن انبیاء دی توہین کردا وے۔ جے لفظ موت انبیاء دی توہین ہوندا اللہ کدے بھی اپنے نبیاں دے واسطے لفظ موت استعمال نہ کردا۔ تسی آکھو گے جی کتھے لکھیا ہے؟ اللہ دا قرآن پہلا مقام اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت۔ پہلا نبی اللہ پاک نے انہاں دا ذکر پہلے مقام تے جس نبی دا ذکر کیتا ہے وہ دی موت دا ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نے سونےاں کیا تسی اس ویلے اوتھے موجود سو جدوں آمینہ دلال سونےاں جدوں جناب یعقوب دے اوتے موت دا پیغام آیا۔ ایتھے ہی گل نہیں بس اللہ پاک نے جناب سلیمان علیہ السلام دا ذکر کیتا ہے۔ آپ فرماندے نے اللہ فرماندے نے جناب سلیمان اپنے آسے دے اوتے ٹیک لا کے کھڑے نے۔ جا سورہ سبا قرآن مجید دی تلاوت کر کے ویکھ جناب سلیمان ٹیک لا کے کھڑے نے تے اللہ رب العالمین دی طرفوں موت دا بلاوا گیا، اللہ کریم دی طرفوں موت دا سنیا گیا تے آپ دی نا ملک الموت نے جان کڈی روح قبض کیتی نا تے اسی طرح ہی اس لاٹھی دے اوتے اس آسے دے اوتے انج کر کے سہارا دے کے تے جناب سلیمان اوویں کھڑے رہے۔ قرآن آندا ہے فرمایا فلما قضینا علیہ الموت ما دل علی موتہ ما دل علی موتہ۔ اور میں جدوں اسی فیصلہ کر لیا جناب سلیمان دی موت دا تے انہاں دی موت دا معاملہ کی بنیا اج لاٹھی دے اوتے سہارا دے کے کھڑے نے تے جنہاں نو جڑے انہاں دی مدعی اندر کام کردے پئے نے اللہ فرماندے نے انہاں جنہاں نو پتہ ہی نہیں لگیا کہ جناب سلیمان فوت ہو چکے نے۔ اللہ آندے نے اللہ یعلمون الغیب، اللہ آندے نے اگر جن غیب جانتے ہوندے نا تے اتنی دیر تک کدے بھی اپنے آپ نو اس عذاب دے اندر مبتلا نہ رکھ دے، کسے دی مدعی اندر آن کے کام نہ کر دے۔ کنی دیر کام کیتا ہے؟ اللہ فرماندے نے جناب سلیمان انج کر کے آسے دے اوتے ٹیک لا کے کھڑے نے تے تھلوں جناب والا سنڈی لگ گئی، اس لکڑی نو سیونک لگنا شروع ہو گئی ہے، اس لاٹھی نو جناب والا وہ سنی پیا گئی سیونک لگ گئی تے جناب سلیمان اسلام دا آسا جڑا نا دیچوں کمزور ہونا شروع ہو گیا، ٹوٹنا شروع ہو گیا۔ صحابے دے اب نوجوان بازیا تینوں بھی پتہ ہے لکڑی نو کون چھیتی نہیں لگدا، بڑا عرصہ لگ جاندا ہے لکڑی تو او جناب والا آٹا بندیاں بڑا عرصہ لگ جاندا ہے تے جناب سلیمان اسی طرح اس آسے دے اوتے ٹیک لگا کے کھڑے رہے تے جدوں اس آسی اندر انی جان مک گئی نا کہ انہاں دا وجود اٹھا سکن وہ آسا ٹوٹ گیا سوٹی ٹوٹ گئی تے جناب سلیمان نیچے گر گئے۔ او تو جنہاں نو پتہ لگیا کہ جناب سلیمان دنیا تو فوت ہو گئے۔ اللہ اکبر۔ اللہ پاک نے آیت کریمہ دے اندر جتھوں تک میں ویکھیا اللہ نے دو مسئلے سمجھائے نے۔ پہلا مسئلہ اے اللہ دسنا چاہندے نے لوگوں جنہاں دے بارے تسی آندے ہو اے بڑیاں خبراں دے چھڑ دے نے، اللہ آندا انہاں نو بھی غیب دا علم کوئی نہیں، انہاں نو بھی غیب دا علم
علم کوئی نہیں تے نال اللہ فرمانا چاہندے نے ویکھو اے میرا نبی سی نا سلیمان اے میرا نبی سی سلیمان اے دے تے بھی موت دا پیغام آیا تے موت تو بچ نہ سکیا اللہ اکبر اللہ حضرات محترم گل اگے ٹوراں گل چلدیاں میرے نبی تے آ گئی تے اللہ فرماندے نے سونیا وما جعلنا لبشر من قبلک الخلد افا ان مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت اے میرے سونیا محبوبا جن بھی تیرے تو پہلا بشر آئے تیرے تو پہلا جن بھی بشر آئے وما جعلنا لبشر سونیا تیرے تو پہلا جن بھی بشر آئے کسے نے بھی دنیا تے سدا رہن واسطے اللہ کو زندگی نہیں لئی بلکہ ایویں میں پیغام آندا گیا موت دا زندگی دے دن گزار دے گئے تے دنیا تو فوت ہو گئے اللہ اکبر اللہ حضرات محترم اللہ فرماتے ہیں سونیا لے منی اقرار کرنا اس گل دا انک میتون و انہم میتون سونیا تم ہی فوت ہو جانا ہے تے تیرے دشمناں بھی مر جانا ہے سونیا دنیا تے کوئی نہیں رہے گا اللہ نے سونیا ممی دس دیتا چل تم ہی اقرار کر میرے پیغمبر اقرار کر دے فرماتے ہیں کل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین سونے تو آپ بھی دس دے میری نماز اللہ واسطے میری قربانی اللہ واسطے میرا جینا اللہ واسطے میرا مرنا اللہ واسطے اللہ اکبر اللہ نبی پاک اپنی زبان دے اندروں ہی اپنی موت دیاں گواہیاں پہ دیندے نے اپنی موت دیاں پشین گوئیاں پہ دیندے نے نبی پاک دسنا چاہندے نے ایک دن میرے تے بھی موت دا پیغام آ جانا ہے اللہ اکبر نوجوانوں پھر وہ وقت قریب آندا گیا جڑے وعدے اللہ نے قرآن اندر نبی پاک نال کیتے سن پھر وہ وقت قریب آیا 10 ہجری دا وقت تے میرے پیغمبر خطبہ حجۃ الوداع نبی پاک ارشاد فرما رہے ہیں تے میرے نبی اپنی اونٹنی دے اوتے سوار نے آقا فرماتے نے صحابہ میرے کولو حج دے مناسک سکھ لو مینوں نہیں لگدا میں دوبارہ اس حج تو بعد دوسرا حج تواڈے نال کر سکاں مینوں نہیں لگدا میں دوسرے حج دے آن تک تواڈے اندر موجود رواں کہ نہ اللہ اکبر میرے نبی نے پشین گوئیاں دینیاں شروع کر دیتیاں میرے نبی نے اشارے کرنے شروع کر دیتے اشاریاں تے غور کر پہلا اشارہ نبی پاک دا آقا فرماندے نے صحابہ مینوں دسو تے صحیح نا جڑا دین اللہ نے مینوں دے کے گھلیا دسو کیا میں وہ دین تواڈے تک پہنچا دیتا ہے کہ نہیں پہنچایا صحابہ نے سونیا صرف پہنچایا ہی نہیں بلکہ پہنچان دا کملی والے حق ادا کر دیتا ہے تے میرے نبی نے اج کر کے انگلی آسمان وال اٹھائی آقا فرماتے ہیں اللہم شہد اللہم شہد اللہم شہد اللہ سونے زمین والے بھی گواہ ہو گئے اللہ تم ہی گواہ ہو جا جڑی دعوت تو مینوں دے کے کلی سی نا اللہ میں وہ دعوت میں انہاں لوکاں تک پہنچا دیتا ہے اس مقام تے اللہ پاک نے اپنی گواہی دیتی ہے اللہ فرماتے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ کریم نے اس مقام تے ایک قرآن مجید دی آیت دا نزول فرمایا ہے اللہ فرماتے نے سونیا اے میرے محبوبہ سونیا اے میرے پیارے حبیب آج میں تواڈا دین تواڈے تے مکمل کر دیتا ہے بس انیاں آیتاں سن اے آیت سنن دی دیر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نوجوانوں خدا را میرے وال توجہ کرے آجے توجہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا یار حضرت ابوبکر صدیق اینی گل سنی نا تے آپ دیاں اکھاں وچوں دارو کتار آنسو آ گئے تے لوگ کہنے لگے ابوبکر یار تو کیوں روندا پیا وجہ کی رون دی حضرت ابوبکر فرماتے نے او لوگوں تانوں پتہ نہیں نبی دنیا تے دین سکھان واسطے آندا ہے تے جدوں دین دی دعوت پوری ہو جاوے نا اودوں نبیاں تے واپس جان دا وقت آ جاندا ہے اودوں نبیاں تے واپس ٹر جان دا وقت آ جاندا ہے میرے نبی دی اس آیت دے اندر واپسی دا اللہ نے اشارہ کر دیتا ہے اللہ اکبر اللہ حضرت نبی
پاک علیہ الصلوۃ والسلام مکے و مدینے واپس آئے میرے نبی نے موقع تلاش کر کے نا تے میرے پیغمبر اوہ بقیع دے قبرستان اندر تشریف لے گئے میدان احد دے شہیداں نو میرے پیغمبر نے اج کر کے ہاتھ اٹھا کے دعاواں وچ یاد رکھیا میرے نبی نے بڑی لمبی دعا کی تھی صحابہ بیان کر دے نے نبی پاک ایڈی لمبی تے ایڈی گہرائی نال میرے نبی نے دعا کی تھی سانو ایویں لگدا پیا سی جویں نبی نے جندیاں تو بھی جدا ہو جانا ہے تے میرے نبی نے مردیاں تو بھی جدا ہو جانا ہے اللہ اکبر اللہ میرے نبی دی زندگی تو جان دنیا تو جان دا اگلا اشارہ میرے پیغمبر دی دنیا تو جان دا تیسرا اشارہ آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما رہے ایک خاتون نبی پاک کول آئی تے آ کے کہن لگی کملی والیا ایک مسئلہ پوچھن واسطے آئیاں محبوبہ مسئلہ دس دیو آقا فرماتے رہے بی بی اج نہیں کل آویں تے تینوں مسئلہ دس دیاں گا تے بی بی دا موت اعتماد وے یقین وے کنا انہیں آکھیا سونیا جے میں کل آواں تے تسی ہوو ہی نا ہائے میں آواں تے تسی ہوو ہی نا سونیا پھر میرے نبی نے یہ نہیں فرمایا آقا نہیں آکھیا بی بی نبیاں نو موت نہیں ہوندی ایویں دی گل نہ کر نبی فوت نہیں ہوندے بلکہ آقا فرماندے نے فاتی ابا بکر میں نہ ہوواں تے مسئلہ ابو بکر کولوں پوچھ لویں میں نہ ہوواں تے مسئلہ ابو بکر کو پوچھ لویں اللہ اکبر اللہ تے میرے نبی دی دنیا تو جان دا چوتھا اشارہ جس نبی پاک علیہ الصلوۃ والسلام جڑے سار دنیا تو جا رہے نے نبی پاک نے اس سال رمضان دے اندر 20 دن دا اعتکاف کیتا ہے تے نبی پاک اس رمضان دے اندر اللہ پاک نے جبریل امین دے ذریعے نبی پاک نو قرآن مجید دا 2 دفعہ دور کروایا ہے تے خالق کائنات میرے پیغمبر آمینہ دل علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے صورت دے اندروں سب تو آخری صورت اللہ کریم نے میرے پیغمبر دے سینے تے اتار دی تھی اللہ فرماتے ہیں اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا اللہ کریم نے سورت دا نزول فرما دیتا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نا جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے مشیر بنے اس سورت دی میں تفسیر تو ہم سمجھان لگیا اللہ پاک نے سورت نازل کس وجہ تو کی ہے نبی پاک تو بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دوسرے خلیفہ بنے حضرت عبداللہ بن عباس نے اپنا انہوں مشیر بنا لیا تے عمر 10-12 سال حضرت عبداللہ بن عباس عمر کنی ہے 10-12 کنی تو مفسر قرآن نے اللہ مفسر قرآن تے صحابہ نے اعتراض کیتا انہیں کیا عمر امیر المومنین اسی نبی پاک نال نبی پاک نال مل کے جنگاں لڑیاں تے سونے امیر المومن حق تے ساڈا بندا سی تواڈے مشیر بن دے تے تسی ایک بچے نو اپنا مشیر بنایا ہے جے یہ گل چنگی نہیں اسی چٹیاں داڑیاں والے حق اسی رکھتے ساں تے تسی چھوٹے جے بچے نو اپنا مشیر بنایا وجہ کی جے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آپ فرماندے نے اگر اس گل دا جواب لینا ہوے نا فلاں دن مسجد نبوی اندر آ جایا جے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نو بھی بلا لیا گیا ہے صحابہ بیٹھے نے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ قرآن مجید دی اس صورت دی انہاں دے سامنے تلاوت کر دی تھی اذا جاء نصر اللہ والفتح سورہ نصر دی تلاوت کی دی ہے فرمان دے دسو اللہ اس سورت دے اندر نبی پاک نو اصل اندر کہنا کی چاہندا ہے تے لوگ اپنی اپنی تفسیراں دستے نے جدوں انہاں دس دتیاں نا حضرت عمر فرماندے نے عبداللہ تسی دسو کیا تسی بھی یہی تفسیر کر دیو تے آپ فرماندے نے نا اللہ اس سورت دے اندر نبی پاک نو دسنا چاہندا ہے سونیا اللہ دی مدد آ چکی ہے لوگ جوک در جوک اسلام قبول کر دے پے نے اسلام پوری دنیا تے پھیل گیا ہر بندہ جاندا ہے اسلام نام دا بھی کوئی دین ہے سونیا پوری دنیا تے تواڈی شریعت پھیل گئی تے سونیا جدوں دنیا تے شریعت پھیل گئی اودوں تواڈا واپسی دا وقت آ گیا تے میرے نبی نے اس سورت دے نازل ہون تو بعد میرے پیغمبر رکوع دے اندر تے سجدے دے اندر نبی پاک دعا پڑھیا کردے سن سبحانک اللہم ربنا
व बिहम्दिका अल्लाहुम्मा गफिरली। उदों तो बाद नबी पाक ने ना इस दुआ दा सजदे दे अंदर ते रुकू दे अंदर नबी पाक ने पढ़ना। नबी पाक ने शुरू कर दिता है, जाओ पूरी दुनिया ते नजर मार के आओ, अगर दुआवां पढ़न वाला कोई नजर आएगा ते अहले हदीस ही नजर आएगा। हाँ जी, साडियां छोटियां छोटियां बच्चियां नूं दुआवां याद कराई जांदी, उहदे विच नबी पाक दी दुआ शामिल है। रुकू अंदर पढ़ाई जाती है, सजदे अंदर पढ़ते ने बच्चे। नमाज इत्थे भी लिखी होनी, कदे नजर मार के वेख्या जो दे अंदर दुआ शामिल है। असीं नबी पाक के उस दुआ ते नबी दे उस तरीके ते अमल कीता है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम, आप नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सजदे अंदर रुकू दे अंदर इस दुआ दा विरद शुरू कर दिता है, क्योंकि अल्लाह ने क्या दिता सोनिया, हुण अल्लाह दी तस्बीह कर, अपने अल्लाह दे सामने इस्तिगफार ज्यादा ज्यादा करया कर। सोनिया तेरे वापस होने का वक्त आ गया है। अल्लाहु अकबर। अल्लाह हज़रात मोहतरम फिर वक्त आ गया 29 सफर 29 तारीख ते मेरे पैगंबर एक अंसारी सहाबी दा जनाजा पढ़ा के वापस आए ते रस्ते अंदर आउंदियां आउंदियां नबी पाक दे सिर नूं तकलीफ होण लग पई ते मेरे नबी ने अज करके मत्थे ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने नबी पाक ने कपड़ा बन्निया ते हजरत अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला अन्हु आप फरमांदे ने मैं अज करके नबी पाक दी पेशानी ते हाथ लाया ते मैं आखिया सोहणिया तुसी ते इन्ने बुखार दे अंदर तपदे पए हो, तुहाडे कपड़े दे अंदरों बाहर तक तुहाडे जिस्म दी गरमैश महसूस हुंदी है। आका फरमांदे ने अबू सईद जिवें नबियां दा मुकाम उच्चा हुंदा है ना, इवें नबियां ते मुसीबतां भी सब तो ज़्यादा हुंदियां ने, अज़मैशां भी नबियां ते सब तो ज़्यादा हुंदियां ने। ते आयशा फरमांदियां ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी तकलीफ वेख के ना मैं अपनी तकलीफ भुल गई। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तकलीफ दी वजह तो बड़े परेशान ते मेरे पैगंबर सहाबा दे अपनियां बीवियां अंदर ऐलान कर देने। आका फरमाते ने मैनू दसो ते सही ना कल मैके दे हुजरे अंदर होवांगा, कल मैके दे हुजरे अंदर रात गुजारांगा। ते बीवियां समझ गईयां नबी पाक अम्मा जी आयशा सिद्दीका दे हुजरे अंदर रात गुजारना दिन गुजारना चाहते ने, ऐ बाकी अयाम बीमारी वाले उन्हां दे हुजरे अंदर गुजारना चाहते ने। ते नबी पाक दी अज़वाज मुतहरात ने इजाजतां दे दित्तियां। मेरे नबी नूं सहारा दे के ना मां आयशा सिद्दीका दे हुजरे अंदर दाखिल कर दिता जाता है। मेरे पैगंबर फिर जदों तक नबी पाक दे वल मौत दा पैगाम नहीं आया, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपनी मौत दे परवाने तक मेरे नबी उसे हुजरे अंदर तशरीफ फरमा ले। आका दा नबी पाक दी कब्र मुबारक भी उसे हुजरे दे अंदर बनी है। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पैगंबर ने सारे दिन फिर बाकी मां आयशा दे हुजरे अंदर गुजारे। नबी पाक दी जिंदगी दा आखिरी बुध आया ना ते मेरे पैगंबर इन्ने नडाल ने, तबीयत नबी पाक दी इन्नी बोझले। आका फरमाते ने सहाबा जाओ मेरे वास्ते 7 जगह तो पानी लैके आओ, 7 मशकां पानी दियां अलग अलग जमीन तो पानी लैके आओ। मेरे नबी दसना चाहते ने लोगों ये मेरे पैगंबर दी एक तिब्बी नबी पाक दा फार्मूला है, हर जमीन दी अलग अलग तसीर हुंदी है। आका फरमाते ने मैं अपने उत्ते पानी बहावांगा, अल्लाह मेरे बुखार दी शिद्दत कम कर देगा। नबी पाक नूं टप अंदर बिठाया जाता है, उत्ते एक मश्क बहाई गई, दूसरी मश्क बहाई गई, नबी पाक दा बुखार कम होया ना ते मेरे पैगंबर फरमाते ने सहाबा हुण मैनूं मस्जिद नबी अंदर लैके जाओ। नबी पाक नूं सहारा दे के ना मस्जिद नबी अंदर लैके जाया जाता है। ते आमिना ते लाल अलैहिस्सलातु वस्सलाम मिंबर रसूल ते नबी पाक बैठे। आका मिंबर ते तशरीफ फरमा, लंबा खुतबा मेरे नबी ने इरशाद फरमाया ते नाल आका फरमाते ने लानल्लाहुल यहूदा वन नसारा इत्तखदू कुबूर अंबियाइहिम मसाजिदा। अल्लाह यहूद और नसारा उत्ते लानत करे, इन्हां अपने नबियां दियां कबरां नूं सजदा गाह बना लिया, इन्हां अपने नबियां दियां कबरां ते सजदे कीते। नबी पाक की कहना चाहते हैं लोगों जे दुनिया ते सब तो ज्यादा अजमत वाली कोई कबर है तो नबी दी कबर है, ते जे नबी दी कबर ते सजदा नहीं हो सकता ते किसी वली दी कबर ते भी सजदा हो सकता है? नहीं हो सकता। आका फरमाते हैं अगर अल्लाह तो इलावा किसी गैर वास्ते सजदा जायज हुंदा ते मैं औरत नूं कहंदा अपने खामद नूं सजदा
ना औरत नूं आंदा अपने खामद नूं सजदा कर, क्योंकि है ही नहीं अल्लाह तो इलावा किसी होर नूं सजदा। ते नबी पाक ने किसी होर नूं सजदा करन दा हुक्म ही नहीं दिता। और सजदा तजीमी होए, फर्दी इबादत वाला होवे, नफली इबादत वाला होवे, कोई भी होए, सजदा इबादत है। ते आ इबादत दा हकदार उच्ची बोलना कौन है? कल्ला। कौन है हकदार? कल्ला अल्लाह। कल्ला अल्लाह, अल्लाह दी कसम है, कल्ला अल्लाह सजदियां दा हकदार है, साडे रुकू दा हकदार है, साडियां नमाज़ां दा हकदार है। अल्लाहु अकबर अल्लाह। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आयशा दे हुजरे अंदर तशरीफ ला के आए वापस। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आका कायनात ने अपनी बेटी सैयदा फातिमा नूं बुलाया। ते नबी पाक ने अपनी फुफी सैयदा सुफैया नूं बुलाया। नौजवानों गल सुनिया जे, मेरे नबी ने अपनी फुफी नूं बुलाया, अपनी बेटी सैयदा फातिमा नूं बुलाया। ते आका फरमांदे ने इहमाला फातिमा, ते ए मेरी फुफी जान अमल करके आया जे, अमल करके आया जे। ए ना समझी फातिमा तेरा बाबा मुहम्मद रब दा नबी है, तू जेड़े मर्जी अमल करके आ जावे, कयामत दे दिन अल्लाह तेरे हक दे अंदर मेरियां सिफारिशां कबूल करेगा। ए मेरी फुफी जान मत ख्याल करी, मैं अल्लाह दा नबी होण दे नाते तेरियां कयामत दे दिन तेरे गुनाहां दी वजह तो, तेरे नेकियां तेरे पल्ले ना होण दी वजह तो मैं तेरियां सिफारिशां करांगा। ए मेरी फुफी जान, ए मेरी बेटी, मैं कयामत दे दिन जे तेरे पल्ले भी नेकियां ना होइयां ते मैं तेरी भी सिफारिश कर सकदा नहीं कर सकदा। दो टोक मेरे नबी दे जुमले। नबी पाक दी बेटी फातिमा वो है जिन्हों वेख के नबी पाक आउंदे ते नबी पाक तुर पैंदे सैयदा फातिमा वाले उठ के मत्था चुम के ते नबी पाक अपनी जगह ते बिठाया कर दे। आका की फरमा रहे ने, बेटी फातिमा अमल करके आवी, जे पल्ले अमाल ना होवे ते मत ख्याल करी तेरा बाप तेरी सिफारिश कर लेगा। ते साडा की हाल है? करो ठगियां, मारो डाके, करो नबी बस आज जो साल दे आखिर ते नबी पाक दी विलादत दा दिन आए, झंडियां लाओ, झंडे हत्थां फड़ो, कोई जनाब रोशनियां करो, नारे लाओ, मत्थां ते पट्टियां बड़ियां ने, मुंह मुन्ने होए, ताड़ियां मुन्नियां ने, हत्थां विच नबी दी मुहब्बत दे बनावटी झंडे फड़ के तुसीं दावा कर दिओ भी साल बाद जे झंडे लहरा के ते नबी पाक दे चार नारे मार ले ते तुसीं की कहोगे? नबी दी मुहब्बत दा हक दा हो गया। इंज हक नहीं जे अदा हो सकता, इवें हक नहीं जे अदा हो सकता। अल्लाहु अकबर अल्लाह। कायनात के लोगों तवज्जो करिया जे तवज्जो, अगर इस तरह मुहब्बत दा म्यार हुंदा, ए मुहब्बत दा म्यार हुंदा, गौर कर अपने अशार दे उत्ते तू शेर पढ़ना, निसार तेरी चहल पहल पे हजारों ईदें रबीउल अव्वल सिवाय इबलीस के जहां में सभी तो खुशियां मना रहे हैं। मैं क्या जेड़ा नहीं मनाउंदा, जेड़ा झंडे नहीं लाउंदा, जेड़ा फुल झड़ियां नहीं लाउंदा, जेड़ा लाइटिंग दा इंतजाम नहीं करता, तेरे नजदीक तो फिर इबलीस है ना। तो मैं क्या फिर वेख तेरा ये शेर कित्थों तक जांदा है। अबू बकर नबी पाक तो बाद, नबी पाक तो बाद खलीफा बिला फजल, नबी पाक दे यार ने 2 साल खिलाफत संभाली ना। अबू बकर ने आप झंडियां लाइया ना, लाउण दा हुक्म दिता है। अबू बकर होवे जिन्हें नबी दे एक इशारे ते अपने घर दा सारा माल कुर्बान कीता सी, सारा माल नबी पाक दी विलादत दे दिन ना झंडियां लाइया ना लाउण दा हुक्म दिता है। नौजवाना कायनात दे लोगों, मैं ना सारा जोर तू झंडे लहरान ते लाउना नबी दी विलादत दे बारे। अल्लाहु अकबर मुहब्बत दा सबूत देना ना, जिवें मिलाद चाह नाल मनाउना ना, इवें मिलाद वाले नूं भी मनाया कर। ते ओ किहदे नाल मनेगा? झंडियां नाल। कोई बंदा कवे झंडियां लाउण नाल नबी मान जाएगा, झंडे लाउण नाल नबी मान जाएगा, लाइटां करन नाल नबी मान जाएगा? नबी नहीं जो मनना किवें मनेगा नबी? अल्लाहु अकबर। आका फरमाते ने, मन अहब्बा सुन्नती फकद अहब्बानी व मन अहब्बानी काना माइया फिल जन्ना। फरमाया जिन्हें मेरे नाल प्यार कीता, किवें? मेरी सुन्नत नाल प्यार करके, जिन्हें मेरी सुन्नत नाल प्यार कीता है, आका फरमाते ने गोया उन्हें मेरे नाल प्यार कीता है। ते जिन्हें मेरे नाल प्यार कीता है वो कयामत दे दिन जन्नत अंदर होएगा भी ते मेरे नाल ही होएगा। अल्लाहु अकबर। सुनने वाले हदीसां कौन सन? नबी पाक दे सहाबा
اور ویکھو نبی دے صحابہ دا طرز عمل 2 سال گزر کے ابو بکر نو خلافت کر دیاں 2 دفعہ خلافت دے وچ آیا دن نہ منایا نہ مناون دا حکم دیتا ہے اور لوگوں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نبی پاک دی ولادت نبی پاک دی وفات تو بعد 10 سال حکمرانی کرنے والے 10 دن 10 مرتبہ یہ دن آیا ہے نہ منایا نہ مناون دا حکم دیتا ہے 22.5 لاکھ مربع میل دا حکمران نہ آپ مناوندا پیا نہ مناون دا حکم دیندا پیا حضرت عثمان غنی 12 سال خلافت کیتی ہے نہ منایا نہ مناون دا درس دیتا ہے کون عثمان جنہیں نبی دے ایک اشارے تے بیٹھیاں 940 اونٹ تے 60 گھوڑے نبی دے ایک اشارے تے قربان کر دیتے میں حساب لایا سب تو چنگا اونٹ اج دے معاشرے کم از کم 4 لاکھ تو تھلے نہیں جے لبدا اتی قربانی تے لوگاں ریٹ لائے سن 4 لاکھ تو گھٹ اونٹ نہیں لبدا اور 940 اونٹ میں دی قیمت دا حساب لایا 37 کروڑ 60 لاکھ روپیہ اگر میں گھوڑیاں دا 2 لاکھ دا بھی گھوڑا اگر شمار کیتا جائے 1 کروڑ 20 لاکھ روپیہ بندا ہے 5.5 کلو 10,000 دینار حضرت عثمان غنی 5.5 کلو سونا نبی دے اشارے تو قربان کیتا ہے اور جیڑا نبی دا صحابی نبی دے اشارے تے ارباں نہیں کھرباں دا پیسہ ایک اشارے تے قربان کر دے اور 2 روپیے لا کے مدینے دے اندر جھنڈیاں لا کے نبی دا میلاد نہیں بنا سکدا اللہ اکبر اور جنہیں کروڑاں ارباں کھرباں نبی دے اشارے تے قربان کیتے ہونا اور نبی دی ولادت دے دن 4 روپیے لا کے جھنڈیاں لا کے مدینہ نہیں سی سجا سکتا ہے کتنی عجیب گل ہے اللہ اکبر اللہ چل کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا داماد خلیفہ چہارم حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ جنتی نوجواناں دے سردار دے بابا جان اما فاطمہ دے نبی پاک علیہ السلام اما فاطمہ دے سر دے تاج 5 دفعہ خلافت دے اندر 5 مرتبہ دینا ہے نہ منایا نہ منان دا حکم دیتا ہے اگے چل صحابہ دی زندگی اندر نظر مار ماں عائشہ صدیقہ جڑی ماں عائشہ نبی دی خلفت دی گواہ ہے نبی دی جلوت دی گواہ ہے جنہیں نبی دیاں راتاں بھی بیان کیتیاں دن بھی بیان کیتے نے ماں عائشہ صدیقہ نبی پاک دی وفات تو بعد 47 سال زندہ رہیاں نہ منایا نہ منان دا حکم دیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عبداللہ بن مسعود 63 سال زندہ رہے نہ منایا نہ مناون دا درس دیتا ہے اللہ اکبر اللہ آقا مقام نبی پاک دا صحابی آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ نبی پاک دی وفات تو بعد 99 سال زندہ رہے نہ منایا نہ مناون دا حکم دیتا ہے امام ابو حنیفہ او دی زندگی اندر کم و بیش 70 مرتبہ دن آیا نہ منایا نہ مناون دا حکم دیتا ہے امام مالک 86 مرتبہ دن آیا نہ منایا نہ مناون دا حکم دیتا ہے اور کون امام مالک جنہاں نے 86 سال مدینے دیاں گلیاں وچ جُتی پا کے نہیں چلے جنہاں نے جُتی پا کے مدینے دیاں گلیاں دے اندر چل کے نہیں ویکھیا لوگ آندے نے امام صاحب تسی جُتی کیوں نہیں پاؤندے آندے نے انہاں گلیاں دے اندر نبی دے قدم لگے نے میرا دل کردا ہے جتھے نبی دے قدم لگے نے اوتھے میرے قدم لگ جان اللہ انہاں پیراں تے دوزخ دی اگ حرام کر دے گا انہاں ادب کیتا امام مالک حدیث پڑھاندے پئے نے تے پیچھے ٹھواں چمڑیا ڈنگ ماری جاندا حدیث پڑھائی جاندے نے تے شاگرد ویکھدے نے استاد جیاں دا چہرہ رنگ بدل دے پئے نے بڑی تکلیف محسوس کردے پئے نے لیکن حدیث نہیں چھڈی جدوں مکمل کر لیا تو انہاں آکھیا استاد جی کی مسئلہ سی تواڈے چہرے تے رنگ بدل دے پئے سن کی وجہ انہاں قمیض اٹھائی تو انہاں کہا ویکھ صحیح یار قمیض تے کوئی شے تے نہیں تے قمیض اٹھائی تے پچھو پیچھے چمڑیا ایک نہیں کنے ڈنگ مار چکے تے انہاں شاگرداں دے اونوں اتارن لگیاں نوجوانوں اتارن لگیاں دل دے اندر خیال آیا تکلیف اپنے دل چ محسوس کیتی انہاں آکھیا استاد جی تسی اتار ہی لیندے انہاں آکھیا نبی دی حدیث پڑھاندا پیا ساں میں آکھیا جے حدیث پڑھاندا ہل بھی گیا تے نبی دی حدیث دی بے ادبی نہ ہو جائے جنہیں اتنا ادب کیتا ہے انہاں جھڑیاں لا کے نبی پاک دی ولادت دے دن مدینہ نہیں سی سجایا
اور نوجوانوں جو دلائل دیے جاتے ہیں دلیلاں غور نے جو صحابت کو جوڑ کیتا جاندہ ہے اللہ اکبر گل سن ذرا نبی پاک علیہ السلام آقا کیڑی ہستی تینوں آپ پتہ لگے گا جیڑے دن تو خوشیاں منائے مدینے دے اندر اس دن کی عالم سی صحابہ دے اتے توجہ کرنا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام آقا کائنات ماں عائشہ دے گجرے اندر موجود رہے تے ماں عائشہ فرما دیاں نے اج کر کے نبی پاک علیہ السلام گجرے اندر تشریف فرما نے میرے گجرے اندر تشریف فرما نے آرام فرما رہے نے تے میرے پیغمبر دے اتے تکلیف دن با دن بڑھتی جاندی ہے میرے نبی دے اندر تکلیف زیادہ تو زیادہ بڑھتی جاندی ہے تے نبی پاک علیہ السلام نبی پاک کائنات دا حبیب جمعرات دا دن آیا نا تے نبی پاک نے مغرب دی نماز پڑھائی ہے مغرب دی نماز عشاء دی نماز پڑھان واسطے نبی پاک مسجد چ جان لگے تے میرے پیغمبر اج اٹھ دے نے آپ دے اوتے گشی تاری ہو گئی ہوش آیا تے میرے آقا فرماندے نے صحابہ کیا لوگا نماز پڑھ لی کہ کوئی نہ سونیا تہاڈا انتظار پہ آوندا ہے آقا کائنات اٹھن لگے نا تے میرے نبی تے پھر گشی تاری ہو جاندی ہے نبی پاک نو ہوش آیا تے میرے نبی پھر اٹھے نا کائنات دے لوگوں تے گشی تاری ہو جاندی ہے جدوں نبی پاک نے ویکھیا میں جا نہیں سکدا تے آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس صحابہ جاؤ جا کے میرے ابو بکر نو آکھو میرے مصلی تے کھڑو کے نمازاں پڑھائے لوگاں نو تے ماشا فرماندیاں نے کملی باریا میرے ابو دے سینے اندر اتنی جرات نہیں دل بڑا کمزور ہے سونے جے تسی نہ نظر آئے تے میرے ابو نماز نہیں پڑھا سکن گے آقا پھر فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس مرو ابا بکرین فلیصلی بالناس کائنات کے لوگوں آمینہ دلانو عائشہ فرماندیاں نے سونیا ابو میرے دا دل بڑا کمزور آقا فرماندے نے عائشہ میں اپنی مرضی نال نہیں آندا آسمان والا رب پیا کہندا ہے میرے تو بعد اگر میرے مصلی تے کسے نو کھڑے ہون دا حق ہے صرف ابو بکر نو حق ہے ابو بکر خلیفہ بلا فضل میرے نبی نے زندگی اندر اشارے کر دیتے نے اللہ اکبر 17 نمازاں نبی پاک علیہ السلام دی زندگی اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پڑھائیاں حضرت ابو بکر صدیق نے پڑھائیاں نے کائنات دے لوگوں آخر سوار دا دن آیا میرے نبی دی زندگی دا آخری دن فجر دی نماز دا وقت ہے تے میرے نبی نے انج کر کے اپنے حجرے دا کپڑا حجرے دا دروازہ کھولیا تے میرے نبی نال الماری دے اندروں اج نبی پاک نے صحابہ نو ویکھیا تے میرے پیغمبر دے صحابہ نماز پہ ادا کر دے کائنات دے لوگوں نبی پاک دے صحابہ اندر اسی نبی پاک نے سہالت اندر ویکھیا سانو اتنی خوشی ہوئی سانو ڈر لگیا کسے اسی اپنی نماز ہی نہ توڑ بئیے نبی پاک دا چہرہ ویکھیا کنی دیر ہو گئی سی اج نبی پاک دا چہرہ ویکھیا دل نو سکون ہو گیا تے نبی پاک تندرست معلوم ہوئے تے نماز مکمل ہوئی نا حضرت ابو بکر صدیق آئے آن کے اندر کملی والیا جدوں تے تسی بیمار ہو میری بیوی میری دوسری بیوی مقام سن او جگہ تے او دا مکان ہے تے میں تہاڈی بیماری دی وجہ تو اپنی بیوی دا پتہ نہیں لے سکیا کملی والیا اگر اجازت ہوے تے میں پتہ لیواں اج تسی کچھ بہتر محسوس ہوندے پئے ہو نبی پاک فرماندے نے جا ابو بکر جا کے پتہ لیا حضرت ابو بکر صدیق چل پہ سواری تے سوار نے اس مقام کی طرف تر پہ ادھر ابو بکر تر پہ ادھر نبی پاک کی طبیعت پھر خراب ہونی شروع ہو گئی تے نبی پاک علیہ السلام نبی کائنات دوبارہ پھر بیمار ہو جاندے رہے تے ہن تکلیف نے اس تو بھی زیادہ زور پایا ہے تے عائشہ فرماندیاں نے میرے گھر دے اندر اے دیوا جڑا جلدا ہے اس دیوے دے اندر نہ تیل بھی کوئی نہیں کہ میں جلا کے روشنی کر لواں تے میں اپنی گوانڈن نو کی آنی پینے یا اپنا دیا دے دے یا دیوے وچوں تھوڑا جا تیل دے دے تے میں چراغ روشن کر کے اپنے حبیب دا جاندیاں مکڑائی تک لواں تے ماشا فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام نو انج کر کے اپنے سینے نال لایا تے سینے نال نبی پاک نے ٹیک لائی ہے ادھروں میرے بھائی عبد الرحمن بن ابی بکر آئے ہاتھ وچ مسواک پھڑی ہے تے میرے نبی دیاں نگاہاں وچ مسواک تے ٹک جاندیاں نے
تے میں سمجھ گئی میرے نبی نو مسواک نال پیار ہے تے آقا مسواک دے خواہشمند نے تے میں پوچھیا کمری والیا مسواک چاہیے جی میرے نبی نے کر کے اشارہ کیتا ہے آقا فرماندے ہاں عائشہ مسواک چاہیے نبی پاک دی بیوی ماں عائشہ نے اج کر کے مسواک پڑھی نا تے نبی پاک کو دیتی ہے تے نبی پاک بیماری دی وجہ تو انہیں کمزور ہو چکے نے میرے نبی دے کولوں مسواک چبائی نہ گئی تے ماں جی فرماندیاں نے میں نبی پاک جو مسواک نو پکڑیا اپنے منہ وچ رکھ کے نا اونوں دبایا اونوں نرم کر کے تے نبی پاک نو دیتا ہے تے نبی پاک نے مسواک پھڑ کے اس مسواک نو دھوتا نہیں اوویں ہی منہ وچ پا لیا ہے اگر ماں جی فرماندی نے میں اس گل تے ناز کریا کردی ساں کہ نبی پاک جس دن گئے باری بھی میری تے نبی پاک میرے سینے نال ٹیک لا کے نبی پاک لیٹے نے تے جاندیاں جاندیاں اللہ نے میری تے اپنے نبی دی لب نو بھی کٹھیاں کر چھڈیا میں اس گل تے ناز کریا کردی ساں اللہ اکبر اللہ اکبر حضرات محترم ماں عائشہ صدیقہ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام انج کر کے نبی پاک نے اپنے چہرے تے چادر پائی ہے تے نبی پاک علیہ السلام ساہ لیندے نے تے جدوں نبی پاک دی سانس پھولنا شروع ہو جاندی ہے آپ اپنے چہرے تو چادر ہٹا دیندے نے تے نبی پاک نے پیالہ پانی دا بھر کے کول رکھیا ہے نبی پاک انج ہاتھ گلا کردے نے تے اپنے چہرے تے پھیر لیندے نے تے نال آقا فرماندے نے لا الہ الا اللہ ان للموت سکرات اے میری پیاری عائشہ میں اللہ نو گواہ بنا کے آنا وا موت دیاں سختیاں بڑیاں سخت نے موت دیاں سختیاں بڑیاں سخت نے تے میرے نبی نے اپنی بیٹی فاطمہ نو بلایا ہے حسنین کریمین نو بلایا ہے تے نبی پاک نے اپنے نواسیاں نال پیار کیتا ہے سیدہ فاطمہ نال پیار کیتا ہے تے آقا فرماندے نے پیاری بیٹی اج ایک تیرے نال گل کرن لگیاں وا میری گل دا مان رکھی سونیا دسو تے صحیح نا ابا جی کی ہے فرماندے نے پیاری بیٹی فاطمہ ایسے تکلیف دے اندر ہی تیرا باپ اج تیرے تو جدا ہو جائے گا میری یہ دھیے صبر دا دامن نہ چھڈی صبر دا دامن نہ چھڈی اج سہاوے دے اندر کوئی باپ اپنی بیٹی نال پیار کرن والا ہوے تے ایویں دیاں گلاں کہے ایک عام جے بندے دی دھی دے کولوں صبر نہیں ہوندا تے جڑا دنیا تو جان والا نبیاں دا سردار ہوے او دی بیٹی دے غم دا کی عالم ہوئے گا اللہ اکبر اللہ کائنات دے لوگو میرے آقا فرماندے نے پیاری بیٹی فاطمہ وا ویلا نہ کری دھیے صبر دا دامن نہ چھڈی تے تیرا بابا ایسے بیماری اندر تیرے تو جدا ہو جائے گا تے سیدہ اوتھے ہی بیٹھیاں رون لگ پیندیاں نے تے میرے آقا فرماندے نے فاطمہ گل سن کیا تو اس گل تے خوش نہیں اللہ تینوں جنتی عورتاں دی سردار بنا دے تے نالے سن مینوں امید ہے اللہ میرے خاندان دے اندروں سب تو پہلا جدی میرے نال ملاقات کروائے گا فاطمہ اتوں ہے تیری میری ملاقات سب تو پہلا ہوئے گی تے سیدہ مسکرا پیندیاں نے اللہ اکبر اللہ حضرات دی وقار میرے نبی دی زندگی دا وقت ختم ہوندا پیا ہے نبی پاک دی زندگی دا وقت اجل قریب ہوندا جاندا ہے تے سیدہ عائشہ فرماندیاں نے اگے بھی جدوں نبی پاک بیمار ہویا کر دے تے میں نبی پاک دے ہتھاں نوں میں پھیلا کے نا تے اوتے پڑھیا کردی ساں اذہی بالباس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما تے میں نبی پاک دے ہتھاں تے پھونک ماریا کردی تے بطور برکت نبی دے ہتھاں نوں نا نبی پاک دے جسم تے پھیر دیا کردی تے اللہ میرے نبی نوں شفاواں عطا کر دیندا اج میں نبی پاک دے ہاتھ پھڑے نے تے میں لگیاں پڑھ کے پھونک مارن تے میں پھونک مار کے جدوں نبی دے جسم دے اوتے آقا دے ہاتھ پھیرن لگیاں تے میرے نبی نے انج کر کے اپنے ہاتھ پرے کر لے تے میرے نبی نے انج کر کے آسمان وال ہاتھ اٹھا لے تے آقا فرماندے نے نبی پاک دی زبان وچوں نکلن لگ پیا سیدہ فرماندیاں نے میں نبی پاک دے منہ نال کان لایا تے میں سن دی پیاں نبی کی فرما رہے نے تے آقا دی زبان دے وچوں بڑے دھیمے دھیمے الفاظ نے مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا میرے نبی دی زبان چ جملے نکلے تے نال آقا فرماندے نے اللہم فی الرفیق الاعلی
فرماندیاں نے جدوں میں نبی پاک دی زبان چ جملے سنے تے میرے پیراں تلیوں زمین نکل جاندی ہے میں آنی عائشہ لگدا جدائیاں دا وقت آ گیا ہے تے میں نبی پاک دے ہتھاں نوں ویکھیا آپ دے ہاتھ آہستہ آہستہ زمین وال آن لگ پے تے نبی پاک دے ہونٹاں بھی حرکت کرنا بند کر دیتا ہے نبی پاک دی آواز بھی پست ہون لگ پئی تے میں نبی پاک دے ہتھاں نوں آہستہ آہستہ زمین تے آندیاں وینیاں تے میں نبی دے ہتھاں نوں زمین تے ٹکڑ نہیں دیندی بلکہ نبی پاک دے ہتھاں نوں پھڑنیاں تے اپنے سینے نال لا لینیاں تے میں نبی پاک نوں آوازاں مارنیاں تے میرے نبی آواز نہیں دیندے میں نبی پاک نوں بلانیاں نبی پاک میری آواز نہیں سن دے میرے نبی میریاں گلاں دا جواب نہیں دیندے تے میں جدوں ویکھیا نبی دے ہونٹ بھی حرکت کرنا بند نے نبی دے زبان نبی پاک دی زبان بھی بند ہو گئی ہے تے میرے نبی دے انج کر کے چہرے تے نظر مار کے نا تے عائشہ ویندیاں نے جدوں میں نبی دا عالم ویکھیا نا تے مینوں پتہ چل گیا عائشہ اج تیرا سہاگ اجڑ گیا ہے عائشہ اج فاطمہ دا بابا دنیا تو ٹر گیا ہے عائشہ اج ابو بکر دا نبی دنیا تو فوت ہو گیا ہے عائشہ اج ماں فاطمہ دنیا تے یتیم ہو گئی ہے تے میں اپنے نبی نو انج کر کے بڑی محبت نال نبی پاک دا سر مبارک پکڑیا ہے تے پکڑ کے بڑی محبت نال زمین تے لٹا دینیاں تے میں مسجد نبی دا دروازہ جڑا میرے حجرے دا مسجد نبی وال کھل جائے میں او دروازہ کھولیا تے مسجد نبی صحابہ دے نال کھچا کھچ بری ہے صحابہ منتظر نے نبی پاک دی صحتیابی دی خبر لب جائے تے میں دروازہ کھولیا صحابہ کھچ چکیاں تے کان چکے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے خبر سنن لگے نے تے سیدہ فرماندیاں نے ماں جی فرماندیاں نے اور نبی دے صحابیوں قد مات نبیکم نبی دے صحابیوں تواڈے نبی دنیا تو فوت ہو گئے نے بس اینی گل سنن دی دیر تے مسجد نبی اندر کرام مچ جاندا ہے 12 ربیع الاول دا دہاڑا ہے 12 ربیع الاول دا دہاڑا ہے اے او تاریخ ہے جدے بارے کسے بھی مورخ دا اختلاف کوئی نہیں کسے مسلک دا اختلاف کوئی نہیں کسے نظریے دے بندے دا اختلاف کوئی نہیں بس اینی گل سنن دی دیر ہے صحابہ دا مجمع رون لگ پیا ہے ہر صحابی دی وکری وکری طبیعت ہے تے حضرت ابو بکر جلدی جلدی اتھوں واپس ہوندے پے نے تے نبی پاک دی وفات دی خبر پھیلدیاں پھیل جاندی ہے ابو بکر آندے پے نے تے ویکھیا رستے دے اندر ایک چرواہا بکریاں چراون والا روئی جاندا ہے تے ابو بکر فرماندے نے یار کیوں روندا پیا آندے ابو بکر تانوں نہیں پتا جناب ابو بکر آندے نے نہیں مینوں نہیں پتا فرماندے نے ابو بکر اج مدینہ یتیم ہو گیا ہے آمینہ دلال دنیا تو فوت ہو گئے نے میرے نبی دا دنیا تو نبی پاک دا دنیا تو انتقال ہو گیا ہے آقا دنیا تو وفات پا چکے نے اپنے حقیقی رب دی طرف جا ملے تے نبی پاک دے یار نے جلدی اپنی سواری نو دوڑایا تے دوڑا کے مسجد نبی دے سامنے آئے دروازے دے سامنے سواری کھڑا دیتی ہے تے آپ اتر کے نا تے مسجد نبی اندر داخل ہو گئے کسے نال گل نہیں کیتی کسے نال گل نہیں کیتی تے سیدھے اماں جی عائشہ دے حجرے اندر ٹر گئے تے میرے نبی دے چہرے تے چادر پائیے سفید رنگ دی شمنی چادر میرے نبی دے وجود تے پائیے حضرت ابو بکر صدیق انج کر کے کپڑا اٹھایا تے میرے نبی دے چہرے تے نظراں پئیاں نا تے آپ دیاں اکھاں وچوں آنسواں دیاں لڑیاں بج جاندیاں نے تے میرے نبی دے رخساراں نوں چومدے نے تے نال آندے نے فدا کا ابی و امی سونیا تیرے تے میرا ابو بھی قربان تے سونیا تیرے تے میری امی بھی قربان اللہ تیرے تے دو موتاں نوں جمع نہیں کرے گا سونیا ایک کوئی موت ہے جڑی تواڈے اوتے ہونی سی اللہ دی طرفوں موت دا پیغام آ چکیا ہے اللہ دا فیصلہ تواڈے تے آ چکیا ہے اللہ اکبر اللہ نوجوانوں میں تے تانوں پوچھنا چاہنا نبی دا وجود پاک ہے صحابہ نے پاک وجود دے اوتے کلاں دی لکھی تے آیت الکرسی دی چادر نہیں پائی اج تو اس وجود دے اوتے انہاں کلاں دی لکھی چادر پاونا ہے جنہیں زندگی دے اندر کدے نماز بھی نہیں پڑھی صحابہ نبی دے پاک وجود تے چادر نہیں پائی سفید رنگ دی یمنی چادر ہے سفید رنگ دی اج تو او دے تے پا چھڑنا کلاں دیاں چادراں
جنہاں کدے زندگی دے اندر بھی نہیں پہچانا بھی رب کیا کنوں جاندا ہے او دے چہرے تے او دے جسم تے تو چادراں پا دتیاں حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابوبکر صدیق نبی دا یار انج کر کے حجرے چوں باہر نکلیا تے نبی پاک نے یار نے صحابہ دی کیفیت ویکھی عمر فاروق نے آن چوں تلوار باہر کڈ کے تے آپ بلند آواز نال آندے پئے جنہیں آکھیا نبی دنیا تو فوت ہو گئے وہ دی گردن تن تو جدا کر دیاں گا میں بڑی معذرت نال گل کراں میرے کچھ بھرا صرف اینی حدیث پڑھ کے تے بند کر دیندے نے ویکھو جی عمر نے بھی کیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو فوت نہیں ہوئے جا تاریخ تبری اٹھا کے ویکھ پڑھ کے ویکھ حیات النبی دا نعرہ کسے صحابی نے نہیں سی ماریا حیات النبی دا نعرہ مارن والا عبداللہ بن سبا یہودیاں دا ایجنٹ حضرت عثمان غنی دی شہادت دا سبب بننے والا انہیں کوفے چ جا کے بصرے چ جا کے شام چ جا کے انہیں گل آکھی سی جنہیں کیا سی لوگوں سنو علی اتوں بندہ لگدا ہے وچوں خدا جماعت اللہ تے نالے انہیں آکھیا سنو عیسیٰ دی شان گھٹ تے نبی عیسیٰ زندہ ہے تے ساڈے نبی دا مقام اونچا تے نبی فوت ہو گئے نا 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 تانوں غلطی لگی جے نبی پاک فوت نہیں ہوئے حالانکہ ہر صحابی اس بات دا اعتراف کردا پیا جنہاں نے نبی دے نال لالو نہار گزارے راتاں گزریاں او من دے پئے نے نبی پاک فوت ہو گئے تو نہیں مندا تے کون صحیح بخاری حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں عمر نوں ویکھیا گل نہیں سن دے تے آپ منبر دے اوتے آن کے کھڑے ہو گئے تے لوکاں نوں آواز کیتا ہے آقا آپ فرماندے نے نالے اللہ دا قرآن پڑھیا ہے فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات او قتل انقلبتم على اعقابکم فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین نال آندے نے لوگوں من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت حضرت عمر فرماتے ہیں میں جدوں حضرت ابو بکر دی زبان وچوں ایک قرآن مجید دی آیت سنی نا جے اندر اللہ فرماندے نے لوگوں محمد اللہ دا رسول ہے اگر انہیں بھی فوت ہو جان یا انہاں دا قتل کر دیتا جائے شہید ہو جان تے کیا تسی اپنیاں ایڑیاں تے بال پیچھے مڑ پاؤ گے نا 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 فرمایا لوگوں جڑا ایویں کرے گا اللہ دا کچھ بھی نقصان نہیں کردا رب دا کوئی نقصان نہیں کر سکے گا حضرت عمر فرماتے ہیں جدوں میں ابو بکر دی زبان وچوں ایک جملے سنے نا تے میریاں لتاں دے اندروں جان مک گئی تے میں زمین اتے ڈگ جانا وا تے مینوں یقین ہو گیا ابو بکر اے عمر تیرا یار تیرا نبی تیرا پیر آمنہ دا لال دنیا تو فوت ہو گیا ہے میریاں لتاں دے اندر انی سکت نہ رہی میں ڈگ جانا وا زمین دے اوتے اوے صحابے دے عباسیہ اوہی ابو بکر نبی دی نبوت دا اعتراف کرے یقین دلائے تصدیق کرے تے توانا نبی سچا ہے تے ایہی ابو بکر جے نبی دی وفات دی تصدیق کرے تے تو نبی دی وفات کیوں نہیں ماندا ہے ایک پاسا ماننا ہے دوجا نہیں ماندا یہی ابو بکر نے جنہاں سب تو پہلا کلمہ پڑھیا نبی پاک دا تو تسی آندے ہو باقی نبی نے ابو بکر نے کلمہ پڑھیا سی ابو بکر دی نبی پاک دی نبوت دی تصدیق ماننا ہے تے نبی دی وفات دی تصدیق ماننا کیا کی ہوندا ہے نبی پاک نے فرمایا لوگوں موت مومن واسطے تحفہ ہے مومن واسطے بولو مومن واسطے تحفہ ہے تے پوری کائنات دے وچ سب تو زیادہ اگر کوئی ایمان والی ہستی ہے تو نبیاں دی جماعت ہے تے اللہ نے جتنے نبیاں نوں دوسرے تحفے دیتے نے جے اے رب تحفہ دینا چاہے سانوں کا اعتراض سانوں کوئی اعتراض ہو سکتا ہے نہیں ہو سکتا حضرات محترم جاؤ نبی پاک علیہ السلام دے تسی یہ بات اگے بھی کئی دفعہ سن چکے ہو گے میں گل اختصار نال گل اگے توراں گل ختم کریے اختتام دی طرف لے کے چلیاں اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام کائنات دا حبیب اللہ اکبر نبی پاک دنیا تو تر گئے نبی پاک دنیا تو فوت ہو گئے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ
جانو کائنات دے لوگو بلال حبشی دا عالم ویخ اللہ اللہ قربان جاواں نبی پاک دا دیوانہ نبی دا مستانہ نبی دا پروانہ قرآن و سنت دا دیوانہ نوجوانوں میرے پیغمبر دی وفات تو بعد انہاں دا عالم کیے میں کدیاں گلاں تینوں گن کے دساں آپ دی بیٹی فاطمہ رو رو کی آندیاں نے آندیاں کمری والیا تسی دنیا تو ٹر گئے ہو جنتاں وچ تے رونقاں لگ گئیاں ہون گیاں پر سونیا مدینہ یتیم کر کے چلے گئے ہو سونیا مدینہ یتیم کر دیتا جے محبوبہ سونیا اے محبوبہ سونیا آج تو بعد جبریل آئے گا تے میں کہاں گی جبریل نہ آیا کر جے دے وال وہی لے کے آندا سے او نبی تے آپ ہی دنیا تو ٹر گیا آپ ہی نبیاں تو ٹر گیا اللہ اکبر اللہ تے سیدہ فرماندیاں نے ابا جان پیارے میرے ابا جان پیارے میرے اے ونڈے گا غم میرا کیڑے ابا جان پیارے میرے میں ہاں وچ اندھیرے کون دے صبر تسلی تے ونڈے گا غم میرے ابا جان پیارے میرے ہے غم دل نو خاصی حسن و حسین میرے کس نو نانا جی بلاسی ہاتھ یتیماں دے سر اتے تیرے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی ہوں تے پائے باپ نہ کھیڑا نبی پاک نو دفن کیتا گیا ادھر چادر ہے جناب والا چادر ادھر نبی پاک دا کرانا ہے ادھر صحابہ دفن پہ کر دے رہے گل اختصار نبی پاک دے صحابہ دفن کر دیتا ہے تے دفن کر کے واپس مڑے نا تے سیدہ فاطمہ رو کے کہن لگیاں آندیاں بے انس اج اس وجود تے بھی مٹی پا کے آ گئے جے جدا کدے تھک بھی تسا زمین تے ڈگن نہیں سی دیتا آج او دے وجود تے بھی مٹی پا دیتی جے جدا کدے تھک بھی زمین تے نہیں سی ڈگن دیتا اللہ اکبر اللہ حضرت بلال حبشی مدینہ چھاڑ کے چلے نے تے بلال دے جان دا صحابہ نو پتہ لگیا تے صحابہ دے یار بلال تو نہ جا مدینے وچوں تیری بانگ سن کے تھوڑا جا حوصلہ ہو جایا کرے گا کہ تو نبی پاک دے دور دا بانگا نبی پاک دا مؤذن رسول ہے اللہ اکبر تے حضرت بلال ابو بکر نو آندے نے یار ابو بکر تو مینوں امیہ دے کولوں آزاد کروایا سی تے دس مینوں اپنا غلام بنا کے رکھیا کہ مینوں آزاد کر دیتا سی جے میں تیرا غلام ہاں تے میں تیری منن دا پورا حق رکھنا وا تے جے میں آزاد ہاں تے آزاد بندے نو روکیا نہیں جاندا ابو بکر فرماتے نے یار بلال تینوں کنے آکھیا تو غلام ہے تو تے ساڈا سردار ہے تیرا ادب سر متھے تے فرماتے نے پھر مینوں روکیا تے نہ مینوں جا لین دیو پڑھ محلہ ابن حزم حضرت بلال حبشی شام دے علاقے اندر چلے گئے ملک شام اندر 6 مہینے مدینے تو دور رہنے تے مدینے 6 مہینے تو بعد مدینے دی یاد نے پھر تڑپایا تے آپ اوتھوں دوڑے مدینے دی یاد نے حضرت بلال حبشی نو دڑایا تے آپ دوڑ دے مدینے اندر تشریف لے کے آئے تے مدینے دیاں گلیاں وچ شور پہ جاندا ہے آندے بلال آ گئے لوکی آندے بلال آ گئے اوے بلال آ گئے بلال آ گئے تے لوگ آندے نے بلال چل یار اج 6 مہینیاں تو بعد نبی دے زمانے والی اذان ہی پڑھ کے سنا دے تے بلال فرماندے نے یار نہ مینوں مجبور نہ کریا جے میرے وچ ایڈی ہمت نہیں کہ میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور والی اذان تانوں دوبارہ پڑھ کے سنا دیاں تے نبی پاک دے نواسے تشریف لے کے آئے آڑ کے آندے نے یار بلال چل سانو ترسانا نبی پاک دے دور والی اذان پڑھ کے سنا دے اللہ اکبر اللہ حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بلال نو پڑھ کے باؤں اگے کر دیتا جاندا ہے نبی پاک دے نواسیاں باؤں پڑھ کے اگے کر دیتا ہے تے بلال حبشی اگے ہو گئے اللہ والا بڑی پیاری ترجمانی کردا ہے آندا باہوں پھڑ بلال دے تائیں آکڑ نبی دے پیارے باہوں پکڑ بلال دے تائیں آکھن دوویں شہزادے
اٹھ بلالا بانگ دے اٹھ بلالا بانگ سنا اج اٹھ بلالا بانگ سنا اج لگ ساڈے آکھے تے بولیا پھر بلال پیارا دل دا کڈ او بالا کس نو اج بانگ سناواں میں ٹر گیا سننے والا او کنوں سناواں اذان کنوں سناواں اللہ اکبر اللہ لوگا تیرے بلال یار مجبور نہ کر سانو ترسانا اذان پڑھ کے سنا بلال نے اذان شروع کر لئیے تے جدوں پہنچے نا اشہد ان محمد صلی اللہ علیہ وسلم جدوں انہاں جملیاں تے پہنچے نے تے آپ بے ہوش ہو کے زمین تے گر گئے لوکاں ہوش دلایا تے اٹھ کے کھڑا کیتا تے فرماتے ہیں بلال کی گل ہے آندے یار میں تانوں آکھیا سی میں اذان نہیں پڑھ سکاں گا اذان نہیں پڑھ سکدا کیونکہ نبی دا دور سی میں جدوں جملے پڑھیا کردا تے میں نبی پاک دا مکھڑا ویکھیا کردا سا تے نبی پاک دا چہرہ ویکھ کے سینے ٹھنڈ پہ جاندی سی اج میں جملہ پڑھیا تے مینوں نبی پاک دا چہرہ نظر نہیں آیا تے میں بے ہوش ہو کے دڑام کر کے زمین تے جا گریا اللہ اکبر اج لوگ آکھن نبی پاک موجود نے حاضر نے ناظر نے میں کہ اج موجود ہوندے تے میرے نبی سب تو پہلا بلال نوں نظر آندے تے آقا تھاپی مار کے آندے بلال حوصلہ رکھ یار کیوں پریشان ہونا بلال کیوں پریشان ہونا میں تیرے نال کھڑا ہاں چل اذان پوری کر لے او لوگو دیکھو نا جڑی چیز ساڈے تو پردہ کر جائے انساناں تو جناں تو کم جانوراں نوں تے نظر آندی ہے فرشتے سانوں نظر نہیں آندے پر نبی پاک کی فرماتے ہیں جانور ککڑ جدوں بولدا ہے نا تے اونوں فرشتہ نظر آندا ہے اونوں فرشتہ نظر آتا ہے وہ آواز سنو تو اللہ کو فضل کا سوال کریا کرو تے نبی پاک دی اونٹنی ہے قصبہ نبی پاک دی اونٹنی نبی پاک دی اونٹنی آقا دی جدائی تو بعد وفات تو بعد مدینے دیاں گلیاں وچ دوڑا لاؤندی پئی ہے صحابہ اندر اسی اونوں پٹھے پاؤنے تے پٹھے نہیں کھاندی اسی اونوں پانی پلانے پانی نہیں پیندی تے اتنے دناں تو بعد اے بے قراری دے نال اپنا سوار لبدیاں سوار لبدیاں چند دناں تو بعد نبی پاک دی اونٹنی بھی فوت ہو جاندی ہے تے سیدہ فاطمہ نبی پاک دی وفات تو بعد 6 ماہ زندہ رہیاں لوگ دسن والے دس دینے اسی 6 مہینیاں تک ماں فاطمہ نو کدے مسکراندیاں نہیں ویکھیا نبی پاک دی بیٹی نو مسکراندیاں نہیں ویکھیا غلط کہنا نبی پاک ساڈے کول موجود نے میں آکھاں تو انج کر کے خالی کرسیاں رکھ کے لوکاں نوانا جی رستہ چھڑ دیو نبی پاک کی سرواری تو تشریف لا رہی ہے نبی پاک تشریف لے کے آ رہے ہیں سواری نبی پاک واسطے کرسی خالی رکھی ہے تو میں کہا جے نبی نے آنا ہے تو پھر باز تو کیوں کرنا ہے یہ نبی نے جو آنا ہے تو پھر خطاب نبی نو کرم دے ناڑے تینوں کنے اختیار دیتا ہے تو نبی دے نال کرسی لا کے بیٹھ جائے تینوں کنے اختیار دیتا ہے جو نبی پاک نے ہونا ہے تو نبی جب تیرے کول موجود نے تو نبی نو کول بٹھا کے گند بکنا ہے نبی نو کول بٹھا کے گندے جملے بولنا ہے اور میں تے گل کما اے نبی پاک دی ولادت تے رسم جاری کرنے والا مظفر الدین بادشاہ انہیں جناب بڑیاں عید خرافات کیتیاں شام دا ویلا ہوندا نا تے ڈھول بجا کے تے نبی پاک دی ولادت دے موقع تے نچیا کردا کدوں نبی پاک دی وفات تو 604 سال بعد دے اندر آن کے اے رسم نو ایجاد کرنے والے اے بندہ رات نو رقص کریا کردا رقص تے اج دے عاشقاں آکھیا انہیں کیا بادشاہ تو تے آپ رقص کردا سے اسی تیرے بھی پیو نکلاں گے اسی نبی دے میلاد دے موقع تے کنجر نہ نچائے تے سانو بھی عاشق رسول کون آکھے دیکھیا نہیں جا تساں پیچھے فلیکساں لگیاں نے گانے چلدے پے نے اگے ڈانس ہوندا پیا نبی دی ولادت دی خوشی اندر نبی یہ دسن واسطے آیا اگے عورتاں با پردہ بے پردہ ہو کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت دے موقع تے ڈانس کردیاں پیاں نے جس نبی دا چہرہ نبی پاک نے کج کے گھر بٹھایا
وہ نبی دے ملاد تے نچن واسطے باہر آن کے بیٹھی تے ویکھن والے عاشق رسول نے وہ کتھے تہاڈی عقل چلی گئی نوجوانوں کتھے تہاڈیاں سوچاں چلیاں گئیاں اللہ کولوں دعا کریے اللہ سانو صحیح معنیاں دے اندر نبی پاک دا ہوبدار نبی دا وفادار نبی دا تابعدار اللہ سانو بڑھن دی توفیق عطا فرمائے اور اللہ جو تو اپنے انبیاء دے بارے فیصلے کر دیتے نے دلوں بجانو اللہ سانو نہ فیصلے نو تسلیم کرن دی توفیق عطا فرمائے اللہ تیرے نبی بھی نہیں رہے دنیا تو تے رہنا اسی بھی نہیں اللہ سانو بھی اپنی آخرت دی فکر کرن دی توفیق عطا فرما اللہ کریم اگے دعا ہے جو میں بندہ نے چیزیں چند گزارشات کیتیاں اللہ میرے سمیت سانو سارے انو دی عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمد